السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه جزاك الله خيرا وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تسبح له السماوات السبع والأرض. اللہ رب العزت قرآن پاک میں ارشاد فرما رہے ہیں، سورہ بنی اسرائیل آیت نمبر 44 15واں پارہ. تسبح له السماوات السبع والارض ومن فیہن. اللہ کی تسبیح بیان کرتی ہے، اللہ کی تسبیح کو بیان کرتے ہیں ساتوں آسمان اور زمین، ومن فیہن، اور ہر وہ چیز جو زمین و آسمان کے درمیان ہے وہ بھی اللہ کی تسبیح بیان کرتی ہے. وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ. دنیا کائنات میں کوئی چیز ایسی ہے ہی نہیں مگر وہ اللہ کی حمد کے ساتھ اس کی تسبیح کو بیان کرتی ہے. إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا. بے شک وہ اللہ بڑا بردبار ہے، بڑے حوصلے والا ہے اور گناہگاروں کو معاف کرنے والا ہے. ہر قسم کی حمد و ثنا، تعریف، تمجید، تحمید اللہ رب العزت کے لیے جو ساری کائنات کا اکیلا ہی خالق و مالک ہے. بے شمار لا تعداد ان گنت بے حد و حساب درود و سلام میرے اور آپ کے حقیقی مرشد و رہنما امام الانبیاء ہادی کائنات امام الرسل خاتم النبیین سید الاولین والآخرین جناب حضرت محمد کریم صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی پر اللہ تیرا لاکھ لاکھ شکر ہے کہ تو نے ہمیں اپنے گھر میں آنے کی ہمت دی، توفیق دے اور نماز پڑھنے کی توفیق عطا فرمائی. میں ہمیشہ کی طرح پھر دعا کرنے لگا ہوں، آپ مل کر اللہ سے دعا کریں ہم سب کہ اللہ اتنی رحمت فرما دینا کہ جب ہماری زندگی کا آخری دن ہو اس دن بھی فجر کی نماز ہمیں باجماعت پڑھنے کی توفیق دینا. سب آمین کہنا. اور زندگی کی آخری نماز جو ہے وہ بھی سنت کے مطابق عین وقت پر پڑھنے کی توفیق دے دینا.
اس سے بڑی اور نعمت کیا ہو سکتی ہے کہ انسان کی موت اچھی ہو جائے، یعنی کہ خاتمہ بالخیر ہو جائے۔ میں نے یہ جو آیت پڑھی ہے یہ 15ویں بارے میں سورہ بنی اسرائیل کی 44 نمبر آیت ہے۔ اگر اللہ میرے بھائیوں کو، نوجوانوں کو توفیق دے، بزرگوں کو، تو آپ گھر میں جائیں، اگر فرصت ملے تو ترجمے والا، تفسیر والا قرآن پاک کھولیں اور بنی اسرائیل کی آیت نمبر 44 کی تفسیر پڑھیں آج جا کے۔ اللہ جانتا ہے دنیا کی کوئی چیز ایسی نہیں جو اس کی تسبیح نہ بیان کرتی، دنیا کی کوئی چیز۔ یعنی کہ اگر میں یہ کہوں کہ یہ در و دیوار، یہ زمین، ساتوں زمینیں، ساتوں آسمان اور ان کے درمیان جو کچھ ہے یہ اللہ کا فرمان ہے نا، یہ سب کچھ، یعنی کہ پانی کا ایک ایک قطرہ، درختوں کا ایک ایک پتا اور دنیا کائنات کا ایک ایک ذرہ ہر وقت اللہ کی تسبیح بیان کرتا ہے، اللہ کی پاکیزگی بیان کرتا ہے۔ سبحان اللہ، یہ تسبیح کا کلمہ ہے سبحان اللہ۔ کیا کلمہ بولیے ذرا؟ سبحان اللہ، بڑا اونچا کلمہ ہے۔ اس کا معنی ہے اے اللہ تو پاک ہے، اے اللہ تو پاک ہے۔ اللہ جانتا ہے کہ جدو انسان رب دی زمین تے اس دی تسبیح اور پاکیزگی بیان کرتا ہے نا کہ اللہ تو پاک ہی پاک ہے، میں گناہگار ہی گناہگار ہاں، اللہ تیرے چ عیب ہے ہی کوئی نہیں، تے میں عیوب نال بھریا ہویا، تے اللہ تو منو معاف کر دے۔ عرش تو آواز آندی سونیا تو میری پاکیزگی بیان کر رہا، میں تینوں گناہاں تو پاک کر دیا۔ اللہ، تسی پوچھو گے اندی کی دلیل ہے؟ صحیح بخاری شریف، بخاری شریف کا نام سنیا نا؟ صحیح بخاری دی حدیث ہے، میرے اور تواڈے پیر و مرشد جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے وچوں جڑا بھی بندہ مرد ہووے یا عورت ہووے، من قال سبحان اللہ و بحمدہ حطت خطایاہ وان کان مثل زبد البحر، اے میری امت دے لوگو، میری امت دے وچوں جڑا بھی بندہ چھوٹا ہوئے بڑا ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، ایک کلمہ 100 مرتبہ پڑھ دے، من قالا سبحان اللہ و بحمدہ 100 مرہ، یہ 100 دے لفظ بخاری سے موجود نے کہ جڑا بندہ ایک 100 مرتبہ ایک کلمہ سبحان اللہ دا پڑھ دے، سبحان اللہ و بحمدہ، اس بندے دے گناہ اگر سمندر دی جھاگ دے برابر بھی ہون گے تے اللہ سارے ہی معاف کر دے۔ یہ بخاری دی روایت ہے۔ جڑے بڑے بڑے گناہ ہیں نا ان دے واسطے توبہ کرنی بندی نا سپیشل ہے، تے ساڈے چھوٹے گناہ بھی بڑے ہی نہیں، تے سرکار نے فرمایا اس جملے دے اندر اتنی برکت ہے، ایک باری جڑا بندہ رب دی تسبیح بیان کردا نا ان دی بھی بڑی عظمت ہے، لیکن جب 100 باری پڑھ دینا اللہ زندگی دے سارے گناہ ہی معاف کر دے۔ اینا بڑا کلمہ ہے۔ اے ویکھو تسی مولانا عبدالرشید مجاہد آبادی حافظ اللہ دا نام سنیا کسی نے؟ تواڈے چکیوں دی اللہ تعالیٰ سلامت رکھے، بڑی عظیم شخصیت نے، تے رب دے اللہ دے فضل نال بڑے بڑے ولی نے جنہاں نوں لاہور اندر تقریباً 50 سال بخاری پڑھاندے ہو گئے نے۔ کنے؟ 50 سال۔ تے اللہ نے غیر مسلمہ تو مسلمان کر دیتا، تے رب دی شان ویکھو، اے ہندوؤں تے کراریاں تو اللہ نے کلمہ عطا کر کے نبی دا منبر عطا کر دیتے۔ اے مولانا دی بات میں کر رہے ہیں، ایک دفعہ انہوں دی تقریر کھڑیاں سی، انہیں ایک تفسیر دے بارے میں بات بیان کی تھی، انہوں نے ریفرنس سے بات کر رہے ہیں، کہنے لگے بھی ایک تفسیر اندر بات لکھی ہے، اللہ دے نبی سلیمان علیہ السلام جا کے بیٹھنے میرے بھائیوں، اے چند منٹ دیاں گلاں ہوندیاں نے تے ساری زندگی سارا دن پھر اپنا کام کار ہی کرنے، اللہ دے فضل و کرم نال اے جڑا صبح دا ٹائم ہے یہ بڑا عظیم تے اعلیٰ ٹائم ہے، میں اللہ دی قسم اٹھا کے کہنا
اے جڑا ٹائم ہے رب بھی فرماندے نے ان قرآن الفجر کان مشہودا، اے صبح دے وقت جدو قرآن پڑھیا جاندہ ہے سنیا جاندہ ہے تے اللہ فرماندے نے رب دے نورانی فرشتے بھی قرآن سننے واسطے حاضر ہو جاندے، اللہ دے فضل اور فرشتے بھی بیٹھے نے۔ غور کرنے اللہ دے نبی سلیمان علیہ السلام اے او اللہ دے نبی نے جنہاں نو اللہ نے بے مثال حکومت عطا کی تھی، انہاں رب کو دعا کی تھی۔ قرآن وچ آندا ہے ملکن لا ينبغي لأحد من بعدی، اللہ سونیا ایسی حکومت عطا کر دے تے اس تو بعد پھر قیامت تک کسے نو اس طرح دی حکومت عطا ہی نہ کری۔ ملکن لا ينبغي لأحد من بعدی، اللہ میرے تو بعد کسی اور نو اس طرح دی بادشاہت عطا نہ کری۔ میرا رب ہر چیز تے قدرت رکھ دے، اللہ رب العزت نے بے شمار بادشاہتاں عطا کر دیتیاں، اس اندازے نال انساناں تے حکومت ہے، جناں تے بھی حکومت ہے، ہواواں تے حکومت کر دے نے، فضاواں تے حکومت کر دے۔ اللہ اکبر، اللہ پرندیاں دی بولیاں نو بھی سمجھدے نے، اللہ نے بڑی بڑی حکومت عطا کر دیتی اور تسی حیران ہو جاؤ گے، پریشان ہو جاؤ گے۔ اللہ نے اس دور اندر آج تو ہزاراں سال پہلے جدوں ہوائی جہاز دا تصور بھی کوئی نہیں سی، اللہ نے اپنے نبی سلیمان نو بہت بڑا تخت عطا کیتا ہے جرا ہوائی جہاز طرح اڑدا سی، جتھے اللہ دے نبی چاہندے سن اوتھے لے جاندا سی اللہ دے فضل و کرم نال۔ اور مفسرین نے بھی لکھے 600 کرسیاں انہاں دے تخت تے براجمان سن، کنیاں تھوڑا جا بولے بھی کرو یار، 600 کرسیاں، 600 کرسی تھوڑی نہیں، 600 بندہ مسجد بیٹھا ہوئے نا تے ساری مسجد بھر جائے، بلکہ ادو بھی بچ ہے۔ مفسرین نے لکھیا ہے 600 کرسیاں انہاں دے وزیر بہندے نے، مشیر بہندے نے، باقی لوگ بہندے نے۔ اللہ نے اینی شان عطا کی تھی اللہ دے نبی سلیمان علیہ السلام اللہ دے حکم نال تخت نو کہندے وہ پرواز کرنا شروع کر دیندے تے جتھے چاہندے اوتھے اتار لیندے نے، اینی وڈی شان عطا کی تھی۔ تے میں یہ واقعہ کیوں سنا رہی ہوں، ذرا غور کرنا ہے۔ ان دے نال اللہ دی تسبیح دا کلمہ کیویں جڑیا ہے۔ ایک دیہاتی بندہ ہے، عام بندہ، کمزور بندہ ہے تے ماڑا جہا بندہ ہے، وہ اس منظر نو ویکھ رہا ہے کہ اللہ دے نبی سلیمان علیہ السلام تخت براجمان نے ایڈا وڈا تخت تے ہوا وچ پرواز کرنا شروع ہو گیا۔ وہ حیران تے پریشان ہو کے کہندا ہے سبحان اللہ، تسی بھی کہو ذرا سبحان اللہ، رب دی قسم بڑا اچا کلمہ دے، کہندے سبحان اللہ ما اوتیا آل سلیمان علیہ السلام۔ سبحان اللہ، رب دی شان تے بیکھو، اللہ نے نبی سلیمان نو کنی عظمت عطا کر دیتیاں، کنی شانہ عطا کر دیتیاں۔ حالے تخت ہوا دے اندر پرواز کرنا شروع ہی ہوئے، اللہ دے نبی سلیمان علیہ السلام دے کرنا وچ اس بندی دے منہ وچوں نکلے رب دی تسبیح دے کلمات آ گئے، انہوں نے اپنے کناں نال سن لے۔ آپ نے حکم دیتا ہے ہوا نو، اے ہوا میرے تخت نو روک دے، بریک لگا لو۔ آپ تخت نیچے لے کے آئے، تخت تو نیچے اترے، اللہ دے نبی تے دنیا دے بادشاہ اے تسبیح دا کلمہ سن کے تخت تو تھلے اتر آئے۔ انج سمجھو کہ آج دا پرائم منسٹر ہوئے تے اپنی وڈی ساری پجاروں تو تھلے اتر کے ایک بندے نو ملن واسطے چلا جائے۔ اے رب دے نبی جنہاں نو اللہ نے کائنات دی حکومت بھی عطا کیتی ہے، جنات اور پرندے دے حکومت فضاواں تے بھی عطا کیتی ہے، اے تھلے اترے اس ماڑے کمزور بندے کو جا کے انہوں مل دینے، ان دے نال مصافحہ کر دینے، نالے ان دے نال معانقہ کر دینے،
نالے اندے نال جفی پاندے نے، نالے انہوں حوصلہ دیندے نے۔ او اللہ دے بندیاں، اے تیری میریاں تھوڑیاں تھوڑیاں شاناں تے عظمتاں تے میرے تخت نوں ویکھ کے تو حیران ہو گئے ہیں تے پریشان ہو گئے ہیں، لیکن میں اللہ دا نبی تینوں اے دس رہا ہوں، اندے چ کوئی شک نہیں، اے تخت بہت بڑا ہے، لیکن ایک دن آنا ہے یہ تخت بھی ختم ہو جائے گا، اسی بھی دنیا تو چلے جاؤں گے، میں بھی دنیا تو چلے جاؤں گا، ساری کائنات ختم ہو جائے گی، لیکن اے بظاہر چھوٹا جا کلمہ سبحان اللہ جا تو منہ وچوں نکالے ہے، اے تے ساڈے مرن تو بعد بھی قائم رہے گا۔ یہ نہ اونچا کلم ہے۔ میں ایک اور حدیث سنا لگا ذمہ داری نال، مسند امام احمد اور دیگر کتاباں موجود، اور صحت لحاظ ٹھیک ہے، ضعیف نہیں۔ آپ سرکار نے فرمایا ہے، اب خود را اے سبحان اللہ دا کلمہ کنی شان رکھ دے، کنا مقام رکھ دے۔ میرے اور تواڈے پیر و مرشد جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے میری امت دے لوگوں، سبحان اللہ اعظم من احد، اللہ میں نے تینوں احد پہاڑ ویکھن دی توفیق دے وے۔ احد پہاڑ کتھے؟ امریکہ چ نہیں دسے، پیرس وچ کوئی دسیا تے کرو نا، احد پہاڑ کتھے؟ سعودی عرب ہے نا، تے نبی پاک دے شہر وچ اللہ مینوں تانوں سونے نبی دا شہر وکھا دے، جنہیں تسی آمین کہتے پہ ہو نا، یہ پھر ستے ستے ہی شہر ویکھنا تسی، اگر جاگدیاں ویکھنا چاہتے ہو نا تے اوتھے جا کے ویکھنا چاہتے ہو، اللہ دی قسم اٹھا کے کہنا آمین کہن تو پہلے ذرا عقیدہ مضبوط کر لے، اسی یہ یقین رکھنے ہاں اللہ ہر چیز تے قادر ہے، ہر چیز تے اللہ جو چاہے کر سکتا ہے۔ اے عرش والے اللہ جن نے سانو تو توفیق دیتی ہے، آج اسی اس قاری ابراہیم مرحوم قاسم دی بنائی ہوئی مسجد صدیقیہ دے اندر میں اور اے تیرے بندے کٹھے بیٹھے ہیں، اللہ تیرے اگے مشکل کوئی نہیں، تو مسجد نبوی چ بھی کٹھیاں کر دے، اللہ تو اپنے سونے کر بیت اللہ چ بھی کٹھیاں کر دے، اللہ میں تینوں توفیق دے وے۔ اور مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ، اگر محبت پیار ہے نا تے اے دل دیاں کھڑکیاں تھوڑے جے ذرا اور کھول دیو، اللہ جاندا ہے اے دل دا آپریشن ہو جائے گا تے دل نو سکون ہو جائے گا، اگر سکون نہ ملے تو علامہ دے دینا۔ میرے نبی دے شہر دیاں باتاں ہو رہی ہیں جویں اللہ دے نبی اللہ نے، نبی دی بستی بھی اللہ ہے، نبی پاک دا شہر بھی اللہ ہے، نبی پاک دے شہر دیاں گلیاں بھی اللہ نے۔ میں صدقے قربان جاواں، ایک وقت امام حدیث لکھن والے کہندے نے جنی دیر مدینے وچ رہنے انہاں کدی جتی نہیں پائی، حالانکہ پانی منع نہیں لیکن عقیدت دا اظہار ہے، کہن لگے نے اے او گلیاں نے جتھے نبی پاک دیاں تلیاں لگی تے میں کیویں جتی پا لواں، اے محبت دا اپنا اپنا انداز ہے۔ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ، جس تے ہے دنیا فدا اللہ اللہ۔ اگے ذرا توجہ کرنا ہے، شہر مدینہ دیاں سونی گلیاں، اور جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں، او گلیاں تے سانو دکھا اللہ اللہ۔ مدینے دی ٹھنڈی ہوا اللہ اللہ۔ میں صدقے قربان جاواں، نبی علیہ الصلوۃ والسلام کئی مرتبہ احد پہاڑ دی مثال دیندے، کئی مرتبہ احد پہاڑ دی مثالاں دیندے، جویں حدیث وچ آندا ہے آپ سرکار نے فرمایا ہے کہ مسلمان دا مسلمان تے حق ہے ان دا نماز جنازہ پڑھے، نال آپ نے یہ بھی فرمایا کہ جڑا بندہ کلا جنازہ پڑھ دے انہوں اللہ ایک قرات دا ثواب عطا کر دینے، تے جڑا قبرستان بھی جاندا ہے ان دی تدفین بھی کردا ہے تے سنت دے مطابق مٹی بھی قبر تے پا دیندا ہے، اللہ اس بندے نو 2 قرات ثواب عطا کرن گے۔ صحابہ عرض کر دینے آقا جی قرات کی ہوندا ہے؟ فرمایا کہ ایک قرات ان جویں احد پہاڑ ہے،
اینیاں زیادہ نیکی اللہ عطا کر دیندے نے. لیکن میں صدقے قربان جاواں جڑی حدیث ہن میں پیش کرن لگا ہاں اللہ دی تسبیح دے بارے چ تے اس تو بھی عظیم ہے. سرکار نے فرمایا اے میری امت دے لوگو سبحان اللہ اعظم من احد. اے میری امت دے لوگو ایک باری سبحان اللہ کہنا اے اندا ثواب احد پہاڑ نالوں بھی زیادہ ہے. احد پہاڑ دے برابر نہیں. اعظم من احد حدیث بھی صحیح ذمہ داری نہ بیان کر رہے ہیں. سرکار نے فرمایا کی مطلب ہے جڑا بندہ اخلاص نال ایک باری سبحان اللہ پڑھ لیندا ہے اللہ اینا ثواب دیندے نے کہ احد پہاڑ تو بھی زیادہ ثواب عطا کر دے. تے پڑھا کرو گے نا تسی روز سبحان اللہ ایک کم از کم ایک تسبیح صبح تے ایک تسبیح شام نو یہ تو زیادہ پہ سارا دن پڑھی جاؤ سبحان اللہ سبحان اللہ. یہ بڑا اچھا کلمہ ہے. یقین مانو لے ایک حدیث دو حدیثاں سنو پھر میری بات مکمل ہے. یہ دوویں حدیثاں صحیح بخاری دیاں نے. دوویں حدیثاں صحیح بخاری دیاں. تسی حیران ہو جاؤ گے تے پریشان بھی ہوو گے تے خوش بھی ہوو گے. ایسی روٹی کھانے ہیں نا کھانا کھانے ہیں بسم اللہ. اے جس بچے نے پانی لے کے دیتا ہے نا اللہ اس بچے کو کامیاب کرے انہوں دنیا و آخرت دیا کامیابیاں تھا کر تے تانوں بھی سب نو کامیاب کرے. اے تے دنیا دا پانی ہے میرے ویرو. دعا کرو میں عربی سے دعا کر لگا سقاکم اللہ من حوض النبی صلی اللہ علیہ وسلم. اللہ سونے یہ تے دنیا دا پانی ہے. قیامت والے دن جدوں کوئی رشتہ داری بھی کم نہیں آئے گی نفس و نفسی دا عالم ہوئے گا. سکا باپ تے سکی ماں اپنی اولاد نو چھڈ جائے گی. اللہ قیامت والے دن ایک حوض ہوئے گا. تیرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ میں اتنے کھڑا ہوں گا. جڑا بندہ ایک باری زمزم پی لوے گا 50,000 سال دا دن ہوئے گا دوبارہ پیاس ہی نہیں لگے. تو دعا کرو اللہ اس بچے نو تے سانو بھی سارے نو قیامت والے دن نبی پاک دے ہتھاں جو دے کوثر عطا کر دے. اچھی آمین کہہ دو میرے ویرو. بڑی کامیابی جی بڑی بڑی کامیابی ہے. لے گل سنو دھیان نال. اسی نعمتاں بڑیاں کھانے ہیں ناشتہ کرنے ہیں ڈنر کرنے ہیں رات نو ٹیبل تے بیٹھ کے پتہ نہیں کی کچھ کھا جانے ہیں. اسی رب دی تسبیح بیان نہیں کر دے لیکن اللہ جاندا ہے روٹی دا ایک ایک لقمہ بھی سبحان اللہ کے اندر. تسی پوچھو کہ دلیل کی ہے صحیح بخاری شریف اندر حدیث ہے. صحابہ کہندے نے ایک نہیں دو نہیں جمع دسی گئے. عربی دے لفظ میں سنا دینا. صحابہ کہندے نے وَلَقَدْ كُنَّا نَسْمَعُ تَسْبِيحَ الطَّعَامِ وَهُوَ يُؤْكَلُ. توجہ کرنا میں ترجمہ کرنے لگا. البتہ تحقیق لام بھی تقید والی قد بھی تقید دا حرف ہے تے نا جمع دسی گا واحد نہیں. وَلَقَدْ كُنَّا اگر نسمع پھر جمع دسی ہے. البتہ تحقیق اسی اپنے کناں نال سن دے ساں جدوں اسی کھانا کھاندے روٹی دے ایک ایک لقمے دے وچوں تے پانی دے ایک ایک گھٹ دے وچوں سبحان اللہ دی آواز اسی اپنے کناں نال آپ سنیا کر دے. اور اسی کہ بھی سانوں تے کوئی سنیندی نہیں. وہ اپنا تہانی روٹی والا ہوندا ہے ایمان ہی انہاں کو ہے. وہ صحابہ دا ایمان بڑا اچھا سی. تے اگر اج رب دے قریب ہو جائیے نا تے اج بھی یقین ہو جائے ہوا چل دی ہے تے کہندی ہے سبحان اللہ. پتے چل دے نے کہندے نے سبحان اللہ. بارش آندی ہے قطرے کہندے نے کی کہندے سبحان اللہ. اللہ دی قسمیں چڑیاں بول دیاں نے کہندیاں نے سبحان اللہ. گھوگیاں بولن سبحان اللہ. لالیاں بول دیاں نے سبحان اللہ. میں نہیں کہندا رب دا قرآن کہندا ہے کہ کائنات دی ہر چیز اللہ دی تسبیح بیان کر دیے. وہ الگ بات ہے کہ تانوں دی سمجھ نہیں آندی کیونکہ سانوں تے پرندیاں دی بولیاں آندیاں ہی نہیں. میں بخاری دی حدیث پیش کی تھی. آپ نے فرمایا آپ دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ کہندے نے کہ اسی جدوں بھی کھانا کھاندے روٹی دے ایک ایک لقمے وچوں تے پانی دے ایک ایک گھٹ وچوں سبحان اللہ دی آواز اپنے کناں نال آپ سنیا کر دے.
लो जी आखिरी हदीस बड़ी प्यारी हदीस, एक नबी ने, यह भी बुखारी की हदीस है। हदीस में लफ्ज आते ने नबीयुम मिनल अंबिया, नबीयुम मिनल, यानी कि रब दे नबियों में कोई नबी, ये भी हिकमत है। हदीस में नाम नहीं लिया गया, लेकिन बाद में इनकी तशरीह कर दे क्या रब दे नबी सुलेमान सन। एक छोटी जी कीड़ी है, उन्होंने अल्लाह के नबियों के विचों एक नबी नूं कट लिया, डंग मारिया थोड़ा जा, ते बतकादा बशरीयत एवं गुस्सा आ गया, ते उन्होंने हुक्म दे दिता ये जिन्नी भी कीड़ियां दी वादी है उन्होंने अग ला के चला दो। अग ला के फ़अव्हल्लाहु इलैहि, सही बुखारी शरीफ का हवाला पेश कर रहे हैं। रब ने वही फरमाई, ऐ मेरे पैगंबर ये की कर रहे हो, तुसी सारिया कीड़ियां नूं मारन दा हुक्म दे दिता है, हालांकि तुहानूं डंग ते एक ने मारे। जुल्म ना करया करो। और कई बंदे तो कुछ जुल्म करते हैं ऐना को, तो वो हर चीज ही उजाड़ के रख देंगे। नहीं नहीं, क्या मतलब हिसाब होना जी, जरा ख्याल करना ख्याल। रब कहते ने, वो मेरे नबी तेनू डंग ते एक कीड़ी ने मारे ते तू मारन दा हुक्म सारियां नूं दे दिता है। अगली गल ते जरा गौर करना, फरमाया गया मेरे पैगंबर तुहानूं नहीं पता ये जिन्नियां भी कीड़ियां ने छोटियां छोटियां चिमटियां ये अपनियां खुड्डां ते बिल्लां दे अंदर तस्बीह बयान कर दियां ने ते मेरे रब दी बयान कर दियां। ये सही बुखारी दी हदीस तो पता चलता है कीड़ियां भी सुभान अल्लाह कहदियां ने। आओ फिर दर्श मुक गया, गल मुकाइए। साढ़े ना अहले हदीसां दे एक बुजुर्ग ने एक दिन रात नूं पए होए ना ते रब दी तस्बीह शुरू कर दी। कहंदे ने अल्लाह दी कसम दा तवज्जो करना, इंज करके ना आसमान वाल वेख के रब नाल गल्लां करदे ने ते कहंदे ने अल्लाह सुभान तू, गल सुभान दी हो रही है ना, सुभान तू रहमान तू, ऐ मेरे अल्लाह सुभान तू दयान तू, सुभान तू मन्नान तू, सुभानहू सुभानहू। अगे जरा गौर करना, मैं मुख्तसर करके सुनाना, लंबी नजर में। अल्लाह अकबर, अल्लाह सुभान शाना तेरियां किते काठे सेऊ बेरियां, और गन्ने ते नाल गंडेरियां, किते अदवाने सुर्ख लाल सू, सुभानहू मिलके कहो सुभानहू सुभानहू। अगे जरा गौर करना, किते कनक छोले खान नू, रेशम कपा हंडान नू, अंगूर मन परचान नू, ओ किस किस तो सुर्ख रू, सुभानहू सुभानहू। अल्लाह अकबर। अल्लाह कहंदे ने किते बाहर ठाठा मार दे, बाहर कहते समुंदर नूं, कदी रब तौफीक देवे ना, कराची का समुंदर हो भावे जद्दे का हो, कभी जाके देखना, मंजर ही बड़ा अजीब है, मंजर ही बड़ा अजीम है। इंज करके पानी च सुभान अल्लाह की आवाज आ रही है, हूद आलम अजीबो गरीब, ये रब भी समझदा बोलियां पानी दियां भी परिंदियां दियां भी। अल्लाह अकबर। अल्लाह बुजुर्ग फरमांदे ने किते बाहर ठाठा मार दे, मछ कछ छाला मार दे, ते कंडे न दिस दे पार दे, किसे डोब दे किसे तार दे, सुभान। किते हू द आलम हू बहू सुभानहू। ते आखिरी बात कहंदे ने ये बंदा की करदा है, मझ घर च रखी, अल्लाह अकबर, ते उहदा जरा छोटा जानवर है ना उन्होंने छड्डदा है, वो जो थन चुगदा है ते धारां आ जांदियां ने ना, ऐन मझ बिल्कुल पसम पैंदी, ते फिर जोर ना पकड़ के किले ना बन दिंदे, ते मझ ओनू वेंदी है ते वो मझ नूं वेंदा भी साडा ना हत्थ हो गया, ये की हो गया। ते अरश तो आवाज आंदी है, ऐ मेरी मज्जे, ऐ इंदे बेटे, खबरदार मैं तेनू भी ते तेरे बच्चे नूं इंसान दा खादम बना दे। ऐदा ध्यान ना सुना दे, किते सब थी बेहतर आदमी, अल्लाह ने सब तो बेहतर बनाया, पर अल्लाह की तस्वीर बयान नहीं करता।
اور کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی کسے کو لوے کسے جو لوے کونا تے جونا سمجھ دے جی کونا دا مطلب چھری تھے رکھنا تے جونا حال ویچے کسے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے تو یہ توجہ نہیں کرتے پہ آخری کلمہ دھیان نہ سنو ذرا کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی کسے کو لوے کسے جو لوے بچیاں تو کھو کے چو لوے اس اگے سکدا ہے کون کو سبحانہ سبحانہ لو جی ایک کلمے میں دسن لگا ایک کلمہ سبحان اللہ بولو ذرا دوسرا ہے سبحان اللہ و بحمدی انہاں نے بس انہاں ہی سبحان اللہ و بحمدی تیسرے نمبر تے دو میں ملا کے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے تینوں کلمے کم از کم ہے جننے بھی دوست بیٹھے نے میرے سمیت کیونکہ اللہ فرماندے نے وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا یہ حکم ہے اللہ دا کہ صبح اور شام خاص کر اللہ دی تسبیح بیان کرو تے سانو چاہیے ایک ایک تسبیح انہاں تیناں کلمیاں دی صبح تے ایک ایک شام اللہ پڑھنے دی توفیق دے اے تسی پڑھو گے نا رزق ملے گا رحمت ملے گی برکت ملے گی گناہ بھی معاف ہوں گے تے تمہیں جہان کامیابی کر کے اللہ جنت بھی عطا کر دے بیمارہ واسطے دعا کر لو یا اللہ جتنے بیمار نے سب کو شفا تھا بھائی سرور صاحب کہتے ہیں بخار ہوا ہے اور بھی جنہیں دوست بیٹھے نے اپنے بچے اللہ سارے لو جنہیں کو تھوڑے کو زیادہ اللہ سب نو تندرستی دے تے جڑے بظاہر تندرست نے اللہ انہوں ایویں قائم رکھے تندرستی انہوں نے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا حی یا قیوم برحمتک نستغیث یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ اے اللہ دکھیوں دے دکھ دور فرما پریشان لوگوں دیا پریشانیاں دور فرما تنگ دست لوگوں دیا تنگ دستیاں دور فرما اللہ جی میرے ملک پاکستان دی خیر فرما عالم دنیا عالم اسلام دی خیر فرما اے میرے اللہ دنیا بھر دے مظلومہ دی مدد فرما اللہ جی ظالمان انہیں اس تو نبود کر دے تباہ و برباد کر دے اے میرے اللہ اسلام والے نو فتح و نصرت عطا کر دے اللہ جی جتنے بھی مسلمان مرد عورتاں بچے بوڑھے جوان گھراں دے اندر یا ہسپتالاں دے اندر روحانی جسمانی طور تے بیمار نے اللہ سونے اپنی رحمت میں شفا کاملہ عطا فرما دے یا اللہ تو اس بات قادر ہے اللہ مشینری تو بنائی ہے اللہ تو بہتر سمجھنا ہے اللہ سونیاں سر دے بالاں تو لے کے پیراں دے ناخن تک ساڑھے جسماں دے وچوں ایک ایک وائرس ایک ایک بیماری نو نکال دے اللہ سونیاں ساڑھے جسم دے ایک ایک عضو نو تا حیات ٹھیک کر دے اللہ سنو تا حیات تندرستیاں عطا کر دے فار ایور صحت و عافیت عطا کر دے اللہ جب تک زندہ رکھنا ایمان اور صحت دی سلامتی عطا کیتی رکھنا یا اللہ جب تک زندہ رکھنا اپنی توحید تک قائم رکھنا جب موت آئے کلمہ نصیب کرنا خاتمہ بالخیر فرمانا اللہ جتنے مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے اللہ سب نو معاف فرما ساڑھے اس مسجد دے پہلے بانی خطیب قاری ابراہیم کاظم رحمت اللہ علیہ اور بھی جتنے بزرگ اس مسجد دے دنیا تو چلے گئے یا جتنے بھی مسلمان مرد عورتاں فوت ہو گئے نے اللہ سب نو معاف فرما اللہ جی ساڑھے والدین تے رحم فرما اے میرے اللہ جنہ دے والدین میرے سمیت فوت ہو گئے نے اللہ انہوں دے والدین نو معاف کر کے جنت وچ اعلیٰ مقام عطا فرما یا اللہ جنہ دے والدین دی نعمت موجود ہے اللہ انہوں بچیاں نو اس نعمت دی قدر کرنے توفیق عطا فرما اللہ سونیاں آسانیاں پیدا فرما دے
تنگ دستیاں دور کر دے، رزق حلال عطا کر دے، حرام تو بچن دی توفیق دے دے، دونوں جہان آباد کر دے۔ یا اللہ جنہ نوجوان مرد عورتوں کی شادی نہیں ہوئی، اللہ زندگی دا نیک ساتھی عطا کر دے۔ یا اللہ جنہیں شادی شدہ جوڑے نے لیکن بے اولاد نے، اللہ اولاد دی نعمت میں مالا مال کر دے، نیک صالح نرینہ اولاد عطا کر دے۔ یا اللہ جنہ کو اولاد موجود ہے اکھاں دی ٹھنڈک بنا دے۔ یا اللہ جنہ دے بیٹے بیٹیاں جوان نے، اللہ انہاں دے واسطے رشتے ناتے اچھے عطا کر دے، اچھے گھر عطا کر دے، ساری زندگی دا سکھ چین نصیب کرنا، مصیبتاں پریشانیاں آزمائشاں تو دور رکھنا۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم، اللهم خذهم اخذ عزيز مقتدر۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔